میں دیاں آڈھیاں بنیاں۔ اور تیتھوں پھٹ کے تائب نوں راہن دیاں مجبوریاں ڈاڈھیاں بنیاں۔ سدھراں دیاں قبراں بنیاں پر تیرے دیس توں واڈھیاں۔ چاچا ناصر دوبارہ۔ مہربانی جی، ذرا نوازی جی۔ قبلہ، پنج پوریاں تیرے دور دیاں جداں منیاں ساڈھیاں بنیاں۔ اوداں شکلاں تیرے بھرم دیاں وت میں دیاں آڈھیاں۔ اور تیتھوں پھٹ کے تائب نوں راہن دیاں مجبوریاں ڈاڈھیاں بنیاں۔ سدھراں دیاں قبراں بنیاں پر تیرے دیس توں واڈھیاں۔ سارنگ بھائی، تیری سوچ الوں تے میں۔ پوری توجہ کرے سب۔ تیری سوچ الوں تے میں، تگیاں ہجر دے دھوں تے میں۔ تیری سوچ الوں تے میں، تگیاں ہجر دے دھوں تے میں۔ وت رل گئے نے اے تے او، مڑ پھٹ گیا ہے توں تے میں۔ مہربانی جی۔ جیو جیو بابا سائیں جیو۔ بابا جی دا ہک حکم ہے کہ کسے رنگ دی گل کیتی نے، بھئی ہک ایہو جہا رنگ، او بابا جی تہاڈے واسطے شعر کہ جیہڑا ساہ توں وی ڈھیر پیارا ہا، اوہدی نبھ گئی عمر اپوٹھے چ۔ جیہڑا ساہ توں وی ڈھیر پیارا ہا، توجہ کرنی ہے۔ اوہدی نبھ گئی عمر اپوٹھے چ۔ میری نبھ گئی ڈھٹھے ہوئے ویہڑے دی ہک تائب ڈراکلی گوٹھے چ۔ ہن آپ نوں ویہدیاں سر پوندا ہے، ارمان ہے دل کمروٹھے چ۔ ہن آپ نوں ویہدیاں سر پوندا ہے، ارمان ہے دل کمروٹھے چ۔ جو کدی باہیں اچ پورا نہ آوندا، ہن بوتا ویندا مٹھ۔ یار تاڑیاں مارو نا، تاڑیاں مارو۔ مہربانی جی۔ قبلہ مہربانی، بہت زیادہ نواز۔ میرا دل ہے مشاعرے نوں کلوز کریندے کریندے نا جی۔ شاباش، تاڑیاں یار۔ تاڑیاں مارو بھائی، دوستاں دے زور نہیں دینا۔ بھائی جان جی، ہک شعر دی فرمائش وی ہے۔ تے جی میں او جناب تہاڈی بارگاہ شعر پیش پیا کرینا کہ جداں سچیاں لکھیاں، روون دے پہلے سال 78 لکھساں۔ سارنگ بھائی، جداں سچیاں لکھیاں، روون دے پہلے سال 78 لکھساں۔ تاں وی سنگت دا کلمہ نہ بھریا، تیرے اندر دے کھتری لکھساں۔ اور جداں لکھیم صدق دی موت حیاتی، تاں کل گل بنی بتری لکھساں۔ جداں پیڑاں ہڈیاں چیریاں، تاں تیری جبھ کلوتری لکھساں۔ بہت ذرا۔ اور بھائی جان جی، ہک فرمائش ہے کہ جیہڑے لکھنے ہن، لکھی گئے خط لہو نال، میں وت نہ لکھساں۔ جیہڑے لکھنے ہن، لکھی گئے خط لہو نال، میں وت نہ لکھساں۔ نہ لکھساں ہتھڑا کاغذاں تے، زان ہو گئی رت نہ لکھساں۔ اور جگراتیاں پونی زندگی دی، جویں چھوڑی اے کت نہ لکھساں۔ کدی تائب اشراف جے لکھنی پئی، لج لکھساں پت نہ لکھساں۔ بھائی جان جی، ہک فرمائش ہے، اے جویں ناز ہن، اونجے میرا ناز ہے۔ واہ واہ۔ تے انہاں دی فرمائش ملحوظ خاطر رکھدے ہوئے شعر، یقیناً انہاں ہک بڑی اوکھی فرمائش کیتی ہے کہ جنوں میں سمجھینا کہ میں آکھنا کی ہے، میں ادا کی کرنا ہے۔ کہ خوشبوئیں دا تاجر، ناز بھائی تہاڈی فرمائش، خوشبوئیں دا تاجر کیسر نہیں، میں صندل دی جڑ ہاں مانوانی۔ نہیں اس توں مہک وجود اچ رہی گیا، دھپ تے سڑ ہاں مانوانی۔ اور اکھیں ہوندیاں تائب سنجانیاں نوں، تیرے بھرم دی اڑ ہاں مانوانی۔ جاں سڑ کے تیرا سر کجیا ہے، اسے پاک دا لڑ ہاں مانوانی۔ جائے چاہ نہیں ویکھے۔ او میرے پتر دی فرمائش ہے کہ جائیں چاہ نہیں ویکھے، ڈھاکاں تے کسے دور اچ دونیاں دونے۔ او جنہاں چاہ نہیں ویکھے ڈھاکاں تے کسے دور اچ دونیاں دونے۔ وت ہجر انہاں دیاں ہڈیاں توں ہن خیر دے ماس پھلونے۔ اور اس جوہ دے وچ سدوا گھلیا ہے مینوں ہک دینہہ ہک من موہنے۔ اوہدے دیس دا استقبال نہ پچھ، اگوں دھوڑ آ مگر ولونے۔ مہربانی۔ اوہدے دیس دا استقبال نہ پچھ، اگوں دھوڑ آ مگر ولونے۔ واہ واہ۔ طاہر عباس دی فرمائش ہے کہ تسی سجن تاں میریاں اکھیں ہو، اکھیں کڈھ کے وگ ونجیا نہیں۔ تسی سجن تاں میریاں اکھیں ہو، اکھیں کڈھ کے وگ ونجیا نہیں۔ روہ جی کے تائب دا بخت ہٹایو، پر ہڈ کے وگ ونجیا نہیں۔ میرے جیندیاں نال رقیباں دے لڑ گڈھ کے وگ ونجیا نہیں۔ جو تہاڈے سر تے سر نوں چائی وتنا، سر وڈھ کے وگ ونجیا۔ آخری دو شعر دوستو، یقیناً آخری۔ ایک بھائی جان دی فرمائش ہے کہ کلے پونے ہی پونے سانگیاں دے، ڈھے زیور جدن پنجال ہن۔ کلے پونے ہی پونے سانگیاں دے، ڈھے زیور جدن پنجال ہن۔ چھک لگنی لگنی ہے اپنیاں بانہہ، ساڈے گل گھتیاں بھائیوال ہن۔ اور تھکی اٹی ہوئی تائب رنجانی زندگی، اج کیتے عجب سوال ہن۔ جو تیرے نال دے تیرے نال وی ہن یا ہور سنگوئیاں نال۔ واہ واہ۔ اے تائب زمین تے نہیں آیا۔ اے تائب زمین تے نہیں آیا۔ میں تائب زمین تے نہیں آیا دا پیا۔ میرے بیٹے دی فرمائش ہے کہ سر کٹ کے وٹی ہوئی بھیک دیاں لائیں ہک دینہہ ترٹنیاں ہوئیاں۔ اور سدا جٹ نہیں رہنیاں تائب، آخر باہیں باہیں توں چھٹنیاں ہوئیاں۔ سجو ساہیاں ساہیاں کڈھنیاں ہوئیاں۔ جدوں تھکنیاں ہٹنیاں ہوئیاں، انہاں ٹر گئیاں رتیں دے ماتم کرنے، انجے ہڈیاں کٹنیاں ہوئیاں۔ تو بھائی جان دی ایک فرمائش ہے، یقیناً دو آخری شعر کہ کدوں ہوسی سوجھلا رب جانے، کدوں ڈھلنا ہے رات اندھیری۔ کدوں ہوسی سوجھلا رب جانے، بھائی جان، کدوں ڈھلنا ہے رات اندھیری۔ دینہہ خیر دا چڑھیا کڈھ بئیں ہا سروں میں حالات دی کیری۔ اور بختاں دی تانگھ اچ ہوندی گئی میری ہستی خاک دی ڈھیری۔ جداں ونڈی اے تائب تاں سائیاں نوں، بس مٹھ مٹھ آئی ہے میری۔ بہت مہربانی سر۔ بھائی جان، گراؤنڈ خالی، انتظار دیاں گھڑیاں ختم۔ تائب واسطے۔